محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورا سیالکوٹ. رابطہ محمد علی 030061333713. محمد عثمان 030061711415. تیرے نا تو شروع کی تھی یہ گل مولا تیرے ہاتھ وچ لجا ساری نے تیرے آسرے تھے تیری سو ربا بنا پرا اڑاریاں ماری نے بنا جاگ دے دودھ نہیں جم سکیا اسا کی تھی کوششاں ساری نے او جنہ تیرا در مولا چھڑ دیتا او نہ جتیاں بازیاں ہاریاں نے کہہ دے سبحان اللہ او نہ جتیاں بازیاں ہاریاں نے. حضرات پھر میں کیوں نہ اللہ پاک دے کر مفضل دینال اعلان کراں اپنے پیارے رب العالمین دی توحید دا بیان کراں. غور کر دے جانا ذرا توجہ فرما دے جانا ذرا. وہ رب سونا کرم بے مثال کر دے اللہ سونا کرم بے مثال کر دے وہ کوئی منگے نہ منگے مالا مال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے. او دن چڑھ دے جی میں تارے لک جاندے نے او دن چڑھ دے جی میں تارے چھپ جاندے نے او دن چڑھ دے جی میں تارے لک جاندے نے غم زندگی تو او دے ایویں مک جاندے نے او جڑا کلے اللہ تو ہی سوال کر دے جیڑا کلے اللہ تو ہی سوال کردہ. او میرے پیارے بھائیوں تے دوستو لگدہ تسی جاگ دے نہیں پائے دونوں جگانا پائنا ٹائم بڑا تھوڑا ہے یہ میں 2-3 منٹے گل ختم کر دینی. ایک بڑی ایڈوانس پڑھو سبحان اللہ. اللہ پاک نے اپنے قرآن پاک دے اندر اس بات دا اعلان کیتا ہے. آواز کی آندھی ہے غور کرنا ذرا. وَقَضَى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. اور میرے پیارے بھائیوں تے دوستو جدو بندہ سبحان اللہ دا کریندا ہے نہ ہی خرچہ تھیندا ہے نہ ہی پرچہ تھیندا ہے دوہاں جہانہ دے اندر مفتا چرچہ تھیندا ہے. وہ جدو بندہ ایک وریا دانا سبحان اللہ ایڈا وڈا درخت اللہ لا دیندا ہے. او میاں جنت دے وچ 100 سال عربی نسل دا گھوڑا نسدا رہے بھجدا رہے دوڑدا رہے او دا سایہ مکدا نہیں. جڑا ایک وریا دا سبحان اللہ ذرا سجا بازو کھڑا کر کے سارے کہہ دیو سبحان اللہ. بھائی میرے پیارے بھائیوں تے دوستو ایک حدیث سنا کے اجازت چاہواں گا. اللہ دے پیارے نبی کریم صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے ایک آن والا نبی پاک کو آیا ہے. آکے آندہ سونے نبی جی اللہ دے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جی بھائی جان کی گلے اندہ ماں حق الوالدین علیہ. اللہ دے نبی جی مینوں اے دسو میرے والدین دے حق کی نے میرے والدین دے حقوق کی نے. نبی پاک علیہ السلام نے فرمایا وہ آنے والے میرے پیارے سیابیا جنتو کا و نارو کا وہ تیرے ماں باپ تیرے واسطے جنت بھی نے تیرے ماں باپ تیرے واسطے دوزخ بھی نے. وہ ماں باپ دی خدمت کرے گا اللہ تیرے اگر ماں باپ دی نافرمانی کرے گا جہنم دا بالن بن جائے گا. یہ حدیث دا ترجمہ سن لو. میرا سلام ہے ایک مرتبہ اچھی کہہ دے سبحان اللہ. ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے خدمت کی تھی جنہ خدمت
خدمت کیتی جنہ جنتاں پا گئے ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما رب نے وچ قرآن دے دسیا پالنہار مربی تیرے رب نے وچ قرآن دے دسیا پالنہار مربی تیرے فضل کریمی رحمت بندیا نعمت کولن وڈی تیرے خون تے پسینہ جڑے خون تے پسینہ جڑے تیرے لئی بہا گئے ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے آخری جملہ غور کر دے جانا ذرا جیوندیاں نال وفاواں کر لے مرن تو بعد دعاواں کر لے جیوندیاں نال وفاواں کر لے مرن تو بعد دعاواں کر لے اللہ کر دے رحمت اناتے رو رو عرض صداواں کر لے ساری زندگی جڑے تیرے لئی لٹا گئے ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے